میں ایس سمیں کھڑا حسن ابدال ریلوے سٹیشن تے۔ ایہہ بڑا اتہاسک ریلوے سٹیشن ہے۔ ساکہ پنجہ صاحب اس جگہ تے ہویا سی۔ سانوں ساڈے شہیداں نوں ہمیشہ یاد رکھن دی لوڑ ہے۔ اج میں دو شہیداں دی یاد تازہ کرنا چاہندا تہاڈے نال۔ اک بھائی کرم سنگھ جو کہ خزانچی سن ایتھے پنجہ صاحب، اور دوسرے بھائی پرتاپ سنگھ جو کہ گیانی سن۔ بھائی کرم سنگھ، بھائی پرتاپ سنگھ اپنی سنگت لے کے جدوں اوہناں نوں پتہ لگیا کہ گرو کے باغ مورچے والے سکھ قیدیاں نوں امرتسر توں کیمل پور دیاں جیلھاں دے وچ لجایا جا رہیا، تے اوہناں نے کہیا کہ اسیں اوہناں نوں ایتھے لنگر چھکاؤنا۔ لیکن گوری سرکار نے اور ریلوے سٹیشن دے ماسٹر نے کہیا کہ ایتھے ٹرین نہیں رکو گی۔ لیکن اوہناں کہیا کہ اسیں ٹرین روک کے تے لنگر چھکاؤنا ہے سنگتاں نوں۔ لیکن اوہ نہیں منے اور اوہناں بھائی کرم سنگھ، بھائی پرتاپ سنگھ نے نال اپنی سکھ سنگت لے کے، جیہدے وچ دسدے آ، تاریخ دسدی آ کہ 300 بندہ سی اور اوہناں ایتھے لیٹ کے ٹرین دے اگے اپنیاں جاناں دے کے، سیس دے کے تے ٹرین روکی سی۔ ایدھروں ٹرین آ رہی سی، اس جگہ توں اوہ لیٹے نیں اور سب توں اگے بھائی کرم سنگھ سی، باقی اوہناں دی سنگت سی ساری۔ تے ٹرین ایتھوں چلدی چلدی اوہ سائیڈ تے جتھے ٹریک چینج ہوندا آ، اوتھے جا کے ٹرین رکی سی۔ اور تاریخ دسدی ہے کہ جد بھائی کرم سنگھ نوں ٹرین دے تھلیوں کڈھیا تے اوہناں دے منہ دے وچ اک ہی الفاظ سی کہ تسیں لنگر چھکاؤ سنگتاں نوں۔ گل ایہہ کہ ایہہ ساری ہسٹری تہانوں پہلے وی پتہ ہے، لیکن سانوں لوڑ ہے ایہناں چیزاں نوں یاد رکھن دی، گانہہ اپنے بچیاں نوں دسن دی کہ ساڈے پنجابیاں نے کڈیاں کڈیاں قربانیاں دتیاں نیں اور کڈے کڈے وڈے امپائراں نال ٹکر لئی ہے۔ جیوندے وسدے رہو، اللہ دے حوالے۔